Subscribe now and press the bell icon. Never miss an update. اساں تاج تے تخت نوں کی کرنے۔ بڑی سادہ جیہی تے ٹھلی جیہی گل ہے۔ تحریک لبیک دے ماشاءاللہ جی آلے بیٹھے نیں۔ اساں تاج تے تخت نوں کی کرنے، سوہنا کی کرنے۔ ساڈا تاج تیری نعلین۔ سوہنے کملی والیا محبوبا، تیری یاد دل دا چین۔ توں حاکم ہر اک حاکم دا، ایہو ہر حاکم دا کہن۔ تیرے نال دا سوہنا ہک وی نہیں۔ او سچ کہنا قسم حسین، تیرے نال دا سوہنا، سوہنا، سوہنا ہک وی نہیں۔ سچ کہنا قسم حسین۔ مسجد نبی دے صحن میرے آقا تشریف فرما نیں۔ میرے آقا دی گود اندر آپ دے نواسے امام حسن تے امام حسین علیہ السلام کھیڈدے پئے نیں۔ میرے آقا نے اپنے نواسے امام حسین نوں مخاطب کیتا، راسے فرمایا، حسین۔ جی نانا جان۔ تیں اک میرے نال وعدہ کیتا ہے۔ عرض کیتی، نانا جان، 10 محرم دا دن ہوسی، کربلا دا میدان ہوسی، میں حسین ہوساں تے وعدہ وفا ہوسی۔ اے جیہڑے اپنے اکھاں دا وضو کرنا چاہندے نیں، انہاں واسطے شعر پیش کرنا میں۔ جیہڑے اپنے اکھاں دا وضو کرنا چاہندے نیں، میں انشاءاللہ وعدہ وفا ہوسی، 10 محرم دن ہوسی تے میں حسین ہوساں۔ بس اسے تو منظر نوں ذہن وچ رکھنا تے میں چار لائناں پیش کرنے۔ ہاں۔ کہیا پاک حسین نے اے نانا، نانا، اے نانا، نانا، میرے نانا۔ کہیا پاک حسین نے اے نانا، تیرا شان زمانہ سنسی۔ گل صدیاں دی نہیں اے حاکم، ہر آن زمانہ سنسی۔ کعبے توں ہر اک مسجد تائیں اذان زمانہ سنسی، بھاویں تن تے سر نہ رہے مڑ وی اے قرآن زمانہ سنسی، بھاویں تن تے سر نہ رہے مڑ وی قرآن زمانہ سنسی۔ پڑھا حسین کے سر میں قرآن نیزے پر یزید، سوچ میں گم تھا کہ پھر کٹا کیا ہے یزید، سوچ میں گم تھا کہ پھر کٹا کیا ہے۔ تیرا شان زمانہ سنا۔ آخری رباعی بھائی جان۔ دیکھ کے لال اکبر جیہے۔ اہل ذوق لوگاں نے میرے۔ دیکھ کے لال اکبر جیہی سخاوت کوئی نہ کر سکیا۔ کدی ہرمل دے تیراں وچ عبادت کوئی نہ کر سکیا۔ کدی ہرمل دے تیراں وچ عبادت کوئی نہ کر سکیا۔ اگلی گل توجہ دے نال۔ گواہ مسعود اے کربل ہے، گواہ مسعود اے کربل ہے کہ رکھ کے سر نوں نیزے تے علی دے لال دے وانگوں تلاوت کوئی نہ کر سکیا، بھاویں تن تے قرآن زمانہ۔ سنسی: بلغ العلیٰ بکمالہ، کشف الدجیٰ بجمالہ، حسنت جمیع خصالہ۔ بولو صلوا علیہ وآلہ۔ بس چند جملے اپنے مرشد۔